بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ دوستو، میں تے ایمان اسی بازار گئے آں تے اسی اوتھوں لے کے آئے آں گھڑا پانی والا۔ دیکھو جی، تے اللہ خیر کرے۔ ایہنے ہن جی اسی دھونا ہیگا، پاک کرنا، پاک کرن توں بعد فیر جنازہ وی پانی پاواں گے۔ ہاں بھئی ایمان، ٹھیک اے، ایہنوں واش کر، پاک کر اوتھے۔ پہلے پاک کر کے دکھا نا۔ آہ دیکھو جی، گھڑا ہن اسی پاک کرن لگے آں تے مٹی پا کے، کلمہ پڑھ کے فیر ایہہ پاک ہونا، ٹھیک اے نا؟ ایہہ پاک ہوندا پیا وا۔ کورا گھڑا وا، قصور دا گھڑا وا، گھڑا قصور دا تے کورا گھڑا وا۔ تن کو وار وچ پانی پانا پیندا وا۔ تے لال مٹی تے کنا لال ہو گیا، دیکھدے تسی، لال ہو گیا اے، ٹھیک اے نا؟ تے انشاءاللہ تعالیٰ اس گھڑے نوں اسی جیہڑا ہیگے آں پاک کراں گے۔ پاک کرن توں بعد وچ جیہڑا اس پانی پا کے تے کڑونجی ہیگی آ، اس تے رکھ داں گے، ٹھیک آ؟ کیونکہ نا گھڑے دا پانی جیہڑا پینا، ایہہ سوادی وی ہوندا، مٹھا وی ہوندا وا، پاک وی ہوندا وا۔ تے گھڑے دا پانی پینا بہت ہی، کی اوہنوں کہندے آ، چنگا ہوندا وا، بیماری دور ہوندی آ۔ فریج دا پانی پی کے تے بندہ بیمار ہوندا نا، لیکن گھڑے دا پانی پی کے بندہ بیمار نہیں ہوندا، بندہ صحت مند ٹھیک رہندا وا۔ دیکھو جی، گھڑا ماشاءاللہ ہن پاک سمجھ لو ہویا کھڑا وا، ہو نہیں گیا؟ بس ٹھیک اے، اک ہور گل آ، فیر اس چ پانی پانے آں۔ چلو لے آؤ نا۔ گھڑا جیہڑا پاک ہو گیا وا تے دیکھو ایہہ گھڑا کنا سوہنا پاک کیتا، ماشاءاللہ کنا پیارا پاک کیتا وا، کنا سوہنا دھوتا۔ تے ایہنوں کہندے آ کڑونجی، ٹھیک اے نا؟ ایہہ کڑونجی ہوندی آ، ایہدے اتے گھڑا رکھی دا وا، ٹھیک آ؟ لو جی، ہن اس چ پانی پاواں گے پہلی وار، ٹھیک آ؟ تے آہ چھونی ہیگی آ، پرانی ہیگی، لیکن ایہہ اپر دئی دی آ۔ ایہدے چ پانی پاواں گے انشاءاللہ۔ بسم اللہ۔ دیکھو جی۔ لو جناب، پانی پے گیا گھڑے چ، ایہنے ہن ٹھر جانا وا۔ تے بہترین گھڑا وا، قصور دی مٹی آ، قصور شہر دی، تے ریتلی مٹی آ۔ ایہہ پانی نوں بہت ٹھاردی آ، ٹھیک ہو گیا۔ تے انشاءاللہ آپاں ملدے آں اگلی ویڈیو چ۔ تد تک اللہ حافظ، اوکے بائے۔